دوران عقیدت بزبان فارسی بخدمت محب السنہ عارف باللہ حضرت اقدس مولانا عبد المنان صاحب القاسمی مدظلہ العالی، از قلم حضرت مولانا انور حسین انور قاسمی بانی و ناظم جامعہ عربیہ دارالعلوم گاڑھا اوپری سیتامڑھی، سابق استاذ و ناظم تعلیمات مدرسہ امدادیہ اشرفیہ طیب نگر راجو پٹی سیتامڑھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عبد منا خوب احسان کر دئی، عبد منا خوب احسان کر دئی، دل منور روح تاباں کر دئی، دل منور روح تاباں کر دئی، جسد خاکی را مصفا کر دئی، جسد خاکی را مصفا کر دئی، قلب بینا چشم گریاں کر دئی، قلب بینا چشم گریاں کر دئی، ذہن عاصی را مجلا کر دئی، ذہن عاصی را مجلا کر دئی، عقل روشن جان شاداں کر دئی، عقل روشن جان شاداں کر دئی، اے طبیب ما مسیحا اے زمان، اے طبیب ما مسیحا اے زمان، درد مردہ دل را زندہ انسان کر دئی، مردہ دل را زندہ انسان کر دئی، سیرت ختم الرسل را در جہاں، سیرت ختم الرسل را در جہاں، از نظام خود درخشاں کر دئی، از نظام خود درخشاں کر دئی، روز و شب کر دی تو ترویج سنن، روز و شب کر دی تو ترویج سنن، پر ثمر تصحیح قرآن کر دئی، پر ثمر تصحیح قرآن کر دئی، ہر کے گمراہ شد راہ مستقیم، ہر کے گمراہ، ہر کے گمراہ شد راہ مستقیم، چنارا ہم مسلمان کر دئی، چنارا ہم مسلمان کر دئی، ناقصاں و کاہلاں راز عمل، ناقصاں و کاہلاں راز عمل، تیز چھے کر دی کہ طوفان کر دئی، تیز چھے کر دی کہ طوفان کر دئی، تو چنا نالا کشیدی در چمن، تو چنا نالا کشیدی در چمن، غافلاں را ہم غزل خاں کر
دئی غافلاں را ہم غزل خواں کر دئی از خلوص دل بہار بوستان از خلوص دل بہار بوستان بیش چے کر دی کہ رقصاں کر دئی بیش چے کر دی کہ رقصاں کر دئی در زمین بے گیا ہو سنگلاخ در زمین بے گیا ہو سنگلاخ رونما فصل بہاراں کر دئی رونما فصل بہاراں کر دئی دوستاں را دادی طرز عاشقی دوستاں را دادی طرز عاشقی عاشقاں را چاک داماں کر دئی عاشقاں را چاک داماں کر دئی از برائے حق و نفع مسلمین از برائے حق و نفع مسلمین خانہ خود را تو ویراں کر دئی خانہ خود را تو ویراں کر دئی حق ترا در دو جہاں اجرش دہد حق ترا در دو جہاں اجرش دہد شمع سنت را فیروزاں کر دئی شمع سنت را فیروزاں کر دئی رحمت باری بود بر جان تو رحمت باری بود بر جان تو انور ناداں را انساں کر دئی انور ناداں را انساں کر دئی